अब मैं खिताब के लिए दावत देता हूँ। तशरीफ़ लाते हैं उस्ताद मोहतरम हज़रत मौलाना क़ारी नियाज़ुर रहमान सिद्दीकी साहिब। तशरीफ़ लाते हैं नियाज़ुर रहमान सिद्दीकी साहिब। अम्मा बअद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वक़ज़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु वबिलवालिदैनि इहसाना। इम्मा यबलुगन्न इंदकल किबर अहदुहुमा औ किलाहुमा फला तक़ुल लहुमा उफ़्फ़ वला तनहरहुमा वक़ुल लहुमा क़ौलन करीमा। واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. وقال النبي صلى الله عليه وسلم فألزمها فإن الجنة تحت رجليها. وقال النبي صلى الله عليه وسلم الوالدة أوسط أبواب الجنة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. तंगी वक्त में जब मैं घबराता हूँ मेरे करीम मैं तेरा ही दर खटखटाता हूँ। कौन है और कौन सुनेगा हमारी तेरे सिवा। कौन है और कौन सुनेगा हमारी तेरे सिवा। इसीलिए तो फकत तुझको ही बुलाता हूँ।
مانگنے والا تو محتاج ہے، ہم سب کس کے محتاج ہیں؟ ایک اللہ تبارک و تعالیٰ کے۔ مانگنے والا تو محتاج ہے، اس کو غیرت کیسی شرم آتی ہے کہ میں بندہ تیرا کہلاتا ہوں۔ میرے اللہ کی محبت کا بھی ہے انداز نرالا، سب کچھ دے کر بھی کہتا ہے کوئی مانگنے والا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء حبیب خدا حضرت محمد الرسول اللہ، سارے مل کے کہو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ میرے محترم دوستو، بزرگوں، بھائیوں، انتہائی احترام دے لائق میری اسلامی روحانی ماؤں، معززات بہنوں، دعا ہے اللہ تبارک و تعالی اج دے عظیم الشان فقید المثال پروگرام نو اصلاح معاشرہ پروگرام اور افتتاحی پروگرام مسجد واسطے جو رکھا گیا مسجد اندر، اللہ سبحانہ و تعالی ساڑھے سارے واسطے اللہ پاک بخشش دا ذریعہ بنا دے۔ مل کے ذرا آمین کہو۔ جنہ دوستہ نے، پیاریاں نے، مخلص اور محسن بھائیاں نے محبت کیتی ہے، پیار فرمایا ہے، کاوش فرمائی ہے، محنت دیتی ہے، اشتہارات لگائے، دوستانوں پیغام پہنچایا، اللہ پاک اپنی رحمت نال انہاں پیاریاں نو اللہ قیامت والے دن اپنے عرش دا سایہ نصیب فرمائے۔ اللہ کریم اپنا دیدار نصیب فرمائے، اپنے پیارے حبیب علیہ السلام دا دیدار نصیب فرمائے۔ میرے بھائیوں، میرے دوستوں، میرے بڑے ہی پیارے بھائی، بڑی عزت و احترام کرنے والے ماشاءاللہ، اور انہاں دے رفقاء، انہاں دے ساتھی بڑے مؤدب اور بڑی تعظیم، تکریم اور مہمان نوازی ماشاءاللہ حد کر دیتی۔ اللہ پاک انہاں دے رزق اچ برکت فرمائے۔ حافظ محمد شفیق صاحب حافظہ اللہ تعالی، اور میرے بھائی محمد شوکت صاحب، اور انہاں دے جتنے بھی ساتھی نے، مخلصین، مومنین، اور جتنے پیار والے بزرگ اور عزتہ والیاں ماواں بہناں، اللہ پاک سارے نو اللہ اپنی رحمت نال مالا مال فرمائے۔ اللہ تعالیٰ سب دا اخلاص اللہ قبول فرمائے۔ جی میرے بھائیوں، میرے دوستوں، اصلاح معاشرہ میرے تو بعد انشاءاللہ جماعت محقق عالم دین، مفکر اسلام، مذہبی عظیم سکالر اور میرے بڑے ہی پیارے اور مخلص بھائی حضرت مولانا مفتی عتیق الرحمن علوی صاحب حافظہ اللہ تعالی، آپ دا بڑا ہی عالمانہ، فاضلانہ، جاندار، شاندار خطاب ہوئے گا۔ سارے ساتھی بھائی بڑے ذوق نال بیٹھو، بڑی محبت نال بیٹھو ماشاءاللہ۔ اللہ تواڈیاں چولیاں اپنی رحمت نال مالا مال فرما دے۔ ذرا محبت نال آمین کہو۔
میں جس وقت اللہ سبحانہ و تعالی دا قرآن پڑھا تسی سبحان اللہ اللہ دیاں نعمتاں دا ذکر ہوئے الحمدللہ اللہ کریم دے عذاباں دا تذکرہ ہوئے استغفر اللہ پڑھنا ہے پیارے حبیب علیہ السلام دا پیارا تے مٹھا نام آئے تسی محبت نال کی کہو گے سارے نہیں بولے ماشاءاللہ کی کہو گے میں برکت واسطے ایک نسائی شریف دی حدیث بیان کر کے بات اگے چلانا میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم ٹھر جائے اپنے محبوب پاک دا نام سن کے اپنے مرشد کریم علیہ السلام دا نام پاک سن کے ہر مومن دا دل کھل کھلا جائے ہر مومن دا چہرہ جنات اللہ اکبر مسکرا جائے جی جی میرے بھی توجہ فرمانا میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پاک پڑھ دے اللہ تبارک و تعالی اس بندے تے آسمانہ تو 10 رحمتاں دے نزول فرما دیندہ ہے کنیاں رحمتاں 10 رحمتاں اللہ دے سونے نبی نے فرمایا اللہ کریم وہ دے 10 گناہ معاف کر دیندہ ہے وَحُقَّتْ عَنْهُ 10 درجات اللہ کریم وہ دے 10 گناہ معاف فرما دیندہ ہے اور اللہ تبارک و تعالی وہ دے 10 درجے بلند فرما دیندہ ہے سبحان اللہ میرے بھی درود پڑھتا جا اپنیاں جھولیاں اللہ دی رحمت نال بھردا جا درود پڑھدا جا اللہ نو راضی کردا جا درود پڑھدا جا اپنے گناہ معاف کراندا جا میرے سونے نبی نے فرمایا جیڑا درود پاک پڑھنا بھول گیا وہ اللہ دی جنت دا رستہ بھول گیا جتنا زیادہ درود پڑھو گے قیامت والے دن اتنا زیادہ اللہ دے نبی دے قریب ہوں گے پیارے بچوں میرے بھائیوں نوجوانوں بزرگوں توجہ فرمانا وقت بڑا قلیل ہے گرمی بڑی شدید ہے اس کر کے خلاصہ تن عرض کرنا تو ہاڑے جیسے عظیم لوگاں دی زیارت دا موقع پہلی مرتبہ ملے آئے جی پیارے ہو جیڑا بندہ جتنا زیادہ درود پڑے گا اتنا زیادہ قیامت والے دن اللہ دے سونے پیغمبر دا قرب نصیب ہوئے گا جی جی میرے بھی توجہ فرمانا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کثرت نال درود پاک پڑھ دے اللہ پاک بغیر منگن تو دیا حاجتاں پوریاں فرما دیندہ ہے جیڑا بندہ کثرت نال درود پاک پڑھ دے اللہ پاک دے پریشانیاں تے غم دور کر دیندہ ہے فرمایا اِذَن يَكْفِيكَ اللَّهُ وہ دے واسطے اللہ پاک کافی ہو جاندہ ہے ایمان والے ہو جدے واسطے اللہ کافی ہو جائے انہوں کیڑی چیز دی تھوڑ رہندی ہے اس کر کے میرے نبی علیہ السلام دا پاک نام آئے محبت نال درود پاک پڑھنا ہے اللہ اکبر جی جی میرے بھی توجہ فرمانا برکت واسطے 2 جملے اللہ اللہ نام آلہ کام بالا سب سے نرالا کون کہندہ ہے پیغمبر دی شان بڑے بھائی جیسی ہے لوگوں میں کائنات اپنے محمد دی پاک نہ لین تو قربان کر دے ہاں میں کائناتیاں عزتاں تے عظمتاں سونے محمد دے قدمہ تو قربان کر دے ہاں پھر بھی حق دالا ہوئے نام آلہ کام بالا سب سے نرالا کملی
والا دامن حق دامان محمد صلی اللہ ذرا محبت نال درد دل نال پڑھ ذرا صلی اللہ علیہ وسلم بچیو پیاریو سنیو پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم ناز سے گل وہ شمع سبل وہ رہبر کل وہ فخر رسول وہ ہر خوبی شیان محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ خلق میں افضل خلق میں اول حسن میں اجمل عقل میں اکمل خلق میں افضل خلق میں افضل خلق میں اول حسن میں اجمل عقل میں اکمل یہ سیرت یہ شان محمد صلی اللہ علیہ وسلم لوگو سارا قرآن میرے محمد دی شان ہے سارا قرآن میرے محمد دا اخلاق ہے اور سارا قرآن میرے مرشد پاک دا کردار ہے اور سارا قرآن میرے نبی دی صورت سیرت ہے امی عائشہ صدیقہ مومنہ دی ماں بیان کر دیا نے او پوچھن والے او کیا تسی قرآن نہیں پڑھیا کان خلقہ القرآن کیا تسی قرآن نہیں پڑھیا سارا قرآن میرے محمد دا اخلاق ترجمہ سنا دیں کی گل میرے بری تسی سبحان اللہ کیوں نہیں پڑھتے تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا نیاز الرحمن صدیقی صاحب لو جی ترجمہ بیان کر کے بات اگے چلاؤ اپنا موضوع شروع کرا نبیاں دے وچوں اچا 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 شان ملیا اخلاق سونا جسنو قرآن ملیا میں لاہور دے کول 39 چک تقریر کر رہا سا میاں فاروق صاحب محکمہ پولیس اندر بہت بڑے افسر ماشاءاللہ میرا بیان سنیا کہنے لگے قاری صاحب بھولے چی رہے ہیں بیان درانے بنا بیان کھڑا ہو گیا کہنے لگیا آج تو بعد میرا او مسلک ہے جڑا تواڈا مسلک ہے آج سمجھ آئیے جو اللہ دے پیغمبر دی شان تسی بیان کر سکتے ہو دوسرا نہیں کوئی کر سکتا ایک جملے میں تھے بیان کیتے نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جسنوں قرآن ملیا پلی ہوئی قوم تائیں سدھے رہی پا گیا سید کونین دت جگو تے چھا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نہ مثال اس دی محبوب میرا پتھرانو کلمہ پڑھا گیا سید کونین دت جگو تے چھا گیا علم نشرح لکو سینہ محبوب دا ود کستوریوں پر سینہ محبوب دا علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك
علم نشرح لکو سینہ محبوب دا ود کستوریوں پسینہ محبوب دا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگوں تے چھا گیا مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے میں صدقے قربان جاواں حبش دا رہن والا بلال کالے رنگ دا بلال غلامی دی زندگی بسر کرن والا بلال میرے نبی نال آکے جڑ گیا ہے میرے محبوب دا غلام بن گیا ہے بلال چل دا زمین تے آ بلال دیا قدمہ دی آخٹ اللہ دی جنت سنائی دین دی ہے میں صدقے قربان جاواں حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرما دے لیں بشرت بلالا اے بلال تینوں بشارت ہوئے عبداللہ کا دیا بشارتاں دے رہے ہو فرمایا بلال میں اللہ دے سونے نبی نوں فرما دیا ہویا اپنے کنہ نال سنے ہیں اللہ دے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک بلال نو اس اونٹنی تے سوار کرے گا جدے پیر سونے دے ہونگے جدیاں مہارا یقوتی موتیاں دیاں بنیاں ہونگیاں مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنوں جنوں پیر میرا سینے نال لا گیا سید کونین دا تے جگوں تے چھا گیا مدنی دے لبا اتے قرآن رب دا او کیویں جی اپنا موضوع شروع کرا مدنی دے لبا اتے قرآن رب دا او کیڑا قرآن میں صدقے جاواں فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ تیرا قرآن سچا تیرے سونے نبی دا فرمان سچا ذرا مل کے محبت نال کہو سبحان اللہ اللہ سونیاں جتنے دور تو آئے قریب تو آئے اللہ ندیاں چولیاں اپنی رحمت نال بھر دے اللہ جڑا محبت نال تیری تعریف کرے تیرے سونے نبی تے درود پاک پڑھے یا اللہ اوندے سال انہوں بیت اللہ شریف دا حج نصیب فرما دے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ تبارک و تعالی فرما دینے تیرے رب نے فیصلہ فرما دیتا ہے میرا اللہ فیصلہ فرمانے دا اختیار جو رکھ دائے وہ ساری کائنات دا خالق کے مالک ہے اللہ فرما دینے لوگوں عبادت کرنی ہے اپنے اللہ دی کرنی ہے سر جھکانا ہے اپنے اللہ دے سامنے جولی پلانی ہے اللہ کو لو سوال کرنا ہے منگنا ہے اپنے رب کو لو بچیوں نوجوانوں پیارے ہو آج دے جلسے دا پیغام لے کے جانا میرے سونے بزرگوں ذرا توجہ فرمانا مننا سب نوے تے منگنا اللہ کو لوے مننا سب نوے تے منگنا اللہ دے کولوے اللہ فرما دے نے عبادت صرف میری عبادت دا حقدار میں اللہ اکبر اللہ کریم نے اپنی عبادت دا مسئلہ بیان کرنے تو بعد اللہ پاک نے جڑا دوسرا مسئلہ بیان کیتا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اے لوگ
لوگوں اپنے ماپیاں نال احسان کرنا ہے میرے ویر تیرے میرے معاشرے دا بہت بڑا مسئلہ اس دور دا والدین بڑے پریشان نے ماپے بڑے غم زدہ نے میرے بھائیوں میرے دوستو اللہ اکبر اے نوجوان جوانیاں دیاں منزلہ چڑھ گیا ہے انہوں ماپے چنگے نہیں لگ دے اے جناب قبلہ کعبہ دینوں دنیا اپنی بیوی نو ہی سمجھ دائے اپنے ماپیاں نو کدار کے بہ جان دائے جڑکا مار دائے این جناب نوکرہ جیسا سلوک کر دائے اپنے ماپیاں نو بوجھ تے پھٹیک سمجھ دائے اللہ اکبر اپنے بیوی بچیاں دیاں ڈیمانڈاں کھمیٹ کے پوریاں کر دائے کرنیاں چاہی دیاں نے لوگوں میں اے نہیں کہندہ کہ جناب تسی سختی کرو اپنے والدین دا بھی تے حق ادا کرو نا جنہیں اے بوٹا لایا ہے اور میں اپنے علماء غیرت کرانگا انج دے مسئلے بیان نہ کریا کرو کہ ساس سورے دی نو تے خدمت فرد نہیں ہے اللہ اکبر 10 مرلے دا مکان تے سنبھال لیا اور جناب جے جمعیاں پالیا پوسیا پڑھایا نوجوان تے سنبھال لیا او دیاں کمائیاں تے کھانیاں شروع کر دیتیاں اور زمین جناب جتنے کرسی سارے نامے لوال ہے ہون جناب مسئلے بیان ہو رہے نے ساس سورے دی خدمت کرنا فرض نہیں اچھا زمین تے پلاٹ تے مکان تے قبضہ کر لینا فرض ہے تے خدمت فرض نہیں واہ یہی مسئلے رہ گئے نے بیان کرنا لے میں علماء تو بھی صدقے جاواں ایک ہو جائے مسئلے نہیں جی ساس سورے دی خدمت کی ساس سورے نے تکا دے دیو زمین حلالے مکان کوٹھی پلاٹ پیسہ تیلا سونا زیور ہر چیز اپنے قبضے چمائی بابے نو کی پتہ ہے یہ تے 17 بترے گئے نے اچھا سارا کچھ تو اڑے تے حلال ہے کہ ماں باپ دی خدمت نہیں ساس سورے دی خدمت نہیں کرنی اللہ اکبر اور میرے بھائیوں نبی علیہ السلام دی حدیث ہے کہ ساس سورا ماں باپ نے علماء میرے سجے کھبے بیٹھے نے اللہ انہاں دی زندگی اندرات فرمائے اللہ پاک انہاں نو عزت عطا فرمائے اور لوگوں اے علماء علاقے دا سیرہ ہوندے نے اے علماء کرام علاقے دا تاج تے عزت ہوندے نے اے انہاں نال ساریاں برکتاں تے بہاراں نے اللہ انہاں نو شاد آباد رکھے نبی علیہ السلام نے فرمایا تہاڈا ساس سورا تہاڈا ماں باپ ہے ماں باپ دی خدمت کرنا فرض نہیں اللہ اکبر جی میرے بھی توجہ فرمانا ذرا اللہ کریم نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین احسان کرنا ہے احسان دا کی مطلب ہے جو کچھ اپنے بیوی بچیاں واسطے پسند کرنا ہے وہ کچھ اپنے بڑھے ماں باپ واسطے پسند کریا کر تیرے ابو نے تیری امی نے تیری پسند نو ترجیح دیتی اپنے ہتھاں نال تیرے منہ اندر لقمے پائے اپنے ہتھاں نال تینو لباس زیب تن کیتے تیرے جسم دیاں صفائیاں ستھرائیاں کیتیاں اللہ اکبر ماں کہندی میرا شہزادہ بڑے شوق نال فلان ہانڈی کھاندا ہے میرا شہزادہ فلان چیز نو بڑا پسند کردا ہے میرا بیٹا آئے گا میں اودے واسطے فلان چیز پکاواں او دی بڑی خاص پسند ہے او نوجوانا کدی تم ہی اپنے بڑھے ماں باپ دی پسند نو ترجیح دے دیا کر کدی انہاں دی چار پائی تے 10 منٹ بیٹھ جایا کر کدی انہاں نال دکھ سکھ کریا کر کدی اپنے امی ابو نو ہی کلیجے نال لا لیا کر کدی انہاں دے بھی آنسو صاف کریا کر کدی اپنے بڑھے والدین نو ہی دلاسا دیا کر اللہ دی قسم ماپیاں دی خدمت کر لے اے تیرے کول اللہ دی رحمت دا ڈیپو ہے اللہ دی رحمت دا خزانہ ہے اے تیرے کول اللہ دی رحمت دا ڈیپو ہے اے دی قدر کر لے اپنے ماپیاں دے قدمہ نو صاف کر لے اے ویک اللہ والے نے ترجمہ کیتا اللہ اکبر ہر شے وک دی مل جاندی
پر نہیں ملدا ماں دا پیار بندیا دنیا تے دنیا دی ہر چیز تو پیاری جنت دی گلزار بندیا دنیا تے اللہ اکبر ماں اولاد دی خاطر ہس کے دنیا دے دکھ جر دیے پتر نو تکلیف جے ہوئے ماں لک لک ہو کے بھر دیے ماں کے دیے غم خار بندیا دنیا تے کر خدمت رج رج ماپیاں دی پھر لبنی نہیں بہار بندیا دنیا تے کر خدمت رج رج ماپیاں دی پھر لبنی نہیں بہار بندیا دنیا تے تینوں آکھاں لکھ لکھ وار او بندیا دنیا تے کر میرے تے اتبار تینوں آکھاں لکھ لکھ وار او بندیا دنیا تے ماں تیری نے دکھ اٹھائے آساں دے کئی محل بنائے تو دیتا ہے منو وسار بندیا دنیا تے ماں تیری نے کول سوایا چک چک سینے تے پایا تو کئی مرتبہ ماں دے کپڑے خراب کیتے اپنے ابو دا بستر خراب کیتا مگر انہاں نے نفرت نہیں کیتی تینوں جھڑکیا بھی نہیں تینوں دھکے بھی نہیں مارے تینوں پریشان بھی نہیں کیتا بلکہ ماپیاں نے کلیجے نہ لا لے آئے ماں نے چمنا تے چچنا شروع کر دیتا ہے کدی اپنے ماں اپنے کلیجے نہ لاندی ہے کدی کمبل اندر جناب چھپان دی ہے اللہ اکبر میرے بھائیوں میرے دوستوں میرے ویریوں اپنے ماپیاں دی عزت کر لو اللہ دی قسم اللہ تو ہاڑی عزت نو چار چاند لا دے گا یاد آئے مولانا محمد حسین شیخو پوری شیخ القرآن رحمت اللہ علیہ رحمتا واسعہ اللہم اغفر لہو ورحمہو انکا انت الغفور الرحیم انڈیا وچو چلے بڑھا باپ چار پہیتے لیٹیا ہویا سامان سارا سونا پیسہ تلا مجھا گائیں اللہ اکبر باپ کہنے لگا پترا میں تے کھادی ہنڈائی بیٹھا اے تو لے جا سامان کہ ابو میں سارا کچھ تو اڈے تو قربان کر دیاں گا میں لے کے پاکستان جاواں گا اپنے باپ نو لے کے جاواں گا بڑھا والدین ضعیف العمر اپنے کندھیاں تے بٹھایا پاکستان لے کر کے آئے رستے اندر پسینہ بھی آیا سانس بھی چڑھیا باپ کہندا ہے پترا اج اپنے ابو نو کندھیاں تے چکے آئی جا باپ تیرے دی دعائے اللہ کرے لوگ تینوں کندھیاں تے چکی پھرن پھر تسی دیکھیا لوکاں نے چکیا شیخ القرآن نو کندھیاں تے لوکاں نے چکیا اپنے سر تے شیخ القرآن جناب قاری محمد ادریس عاصم صاحب رحمت اللہ علیہ ساڑھے استاد محترم رحمتا واسعہ آپ دے استاد محترم ملن واسطے آئے ملاقات کی تھی بیٹھے واپس جان لگے نا تے جتیاں والی جگہ تے استاد جی جتی پان لگے یعنی ساڑھے استاد قاری ادریس صاحب رحمت اللہ علیہ اونا دے استاد جتی پان لگے میرے شیخ محترم جلدی نہ لگے ہوئے استاداں دی جتی نو پکڑیا انج پکڑ کے پیران دے اندر پایا موڑے تے رومال رکھیا ہویا سی انج رومال نو جناب موڑے تو اتاریا اپنے استاد جی دی جتی نو صاف کیتا اپنے رومال دے نال انج کر کے جتی نو صاف کیتا جتی صاف کر کے استاد جی دے قدمہ مبارکہ دے اندر پہنائی تے استاد جی جتیاں والی جگہ تھی انج جولی پھلا کے کہنے نے اللہ میرے ادریس نے میری بڑی عزت کی دی ہے اللہ سونیا انہیں میرا بڑا احترام کیتا ہے اللہ میری جتیاں صاف کیتیاں سو اللہ سونیا میں دعا کرنا میرے ادریس دیاں جتیاں لوکی چکی پھرن پھر استاد جی دیاں جتیاں لوکاں نے چکیاں پورے ملک پاکستان دے اندر
اور بیرون ممالک دے اندر آپ دے شاگرداں دیاں لہراں لگیاں ہوئیاں، اللہ دا قرآن پڑھایا، تجوید پڑھائی، اللہ اکبر، قرآن کریم دی تعلیم نو عام کیتا۔ دعا کرو اللہ بزرگاں دا احترام کرنے دی توفیق عطا فرمائے۔ با ادب با مراد، بے ادب بے مراد، جنہیں باپیاں دا ادب نہ کیتا، استاداں دا ادب نہ کیتا، بزرگاں دا ادب نہ کیتا، اللہ دی قسم خالی جھولی لے کے پھرے گا، ڈگریاں دے تھبے بن لوے اور ڈپلومے کر لوے، جناب بڑی تعلیم اعلیٰ تو اعلیٰ حاصل کر لوے، اللہ دی قسم کامیابی نہیں ملے گی، خیر نہیں پوے گی جنی دیر تک استاداں دی عزت نہیں کرے گا، والدین دی خدمت نہیں کرے گا، اپنے بڑیاں دا احترام نہیں کرے گا۔ جی میرے وی توجہ فرمانا درار، میں عرض کر رہا سا والدین دی عظمت حوالے نال معاشرے دے بارے میں، اصلاح معاشرہ دے بارے چند بات عرض کرا۔ اللہ دی قسم میں ایک خود والدین بھی ویکھے، اللہ اکبر، اپنے بیٹے کو رہندے نے، بیٹا کہندا ابو میرے کو تہاڈا خرچہ برداشت نہیں کیتا جاندا، جاؤ منگ کر کے لے آؤ۔ اللہ دی قسم بڑھا باپ ہاتھ وچ سوٹی پکڑی ہوئی، میں اس بزرگاں نو منگ دیاں ہویا ویکھیا، منگدا ماشاءاللہ ماشاءاللہ۔ تکبیر، مناظر اسلام، محقق اہل حدیث، مفتی جماعت اور میری جماعت عظیم سکالر اور میرے بڑے ہی مخلص بھائی اور میری جند جان حضرت مولانا عتیق الرحمان صاحب، اللہ پاک انہاں دی صحت نال زندگی دراز فرمائے، اللہ پاک انہاں دے علم عمل اندر برکت فرمائے، اللہ پاک انہاں دی حفاظت فرمائے۔ میرے بھائیوں، میرے دوستوں، علمی میدان اندر ایک نام ہے الحمدللہ اور خدمات ہے الحمدللہ، اللہ قبول فرمائے، اللہ سونا انہاں دی حفاظت فرمائے، ذرا آمین کہو۔ جی میرے ویر میں عرض کر رہا سا، آؤ اللہ دا قرآن پڑھا، فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُلْ لَهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما۔ اللہ تیرا قرآن سچا، تیرے سونے نبی دا فرمان سچا۔ اللہ تبارک و تعالی فرماندے نے، او کائنات والے ہو تسی اپنے ماپیاں نو پالو، بڑھاپے دی عمر اندر دونا ماپیاں نو، ماں تے ابو نو بڑھاپے نو پہنچ جان، اوئے اوئے نہیں کرنا، اف تک نہیں آکھنا، تو کر کے نہیں بلانا، انہاں نو جھڑکا نہیں مارنیاں، انہاں نو گھوریاں نہیں پانیاں، انہاں نال تلخی نال بات نہیں کرنی۔ اللہ کریم فرماندے نے، اے کائنات دے لوگو اپنے ماپیاں نال کیویں بولنا ہے، وَقَوْلًا کریما، اپنے والدین واسطے کریم کریم نرم نرم بن جانا ہے، انہاں نال محبت نال پیش آنا ہے۔ میرے بھائیوں، میرے دوستوں، جو بیجو گے اوہو کچھ کٹو گے، جیسی بھرو گے جیسی کرو گے ویسی بھرو گے۔ میں قرآن پاک دے وچوں دلیل پیش کرنا، جیسی کرو گے ویسی بھرو گے، جو بیجو گے اوہو کچھ کٹو گے۔ آج والدین نو تو چرکا ماریں گا، دھکے ماریں گا، ذلیل کریں گا، اللہ دی قسم تیری اولاد تینوں جتیاں مارے گی۔ اے ویکھ ذرا اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام، اللہ دے خلیل پیغمبر، اللہ دے وفادار پیغمبر، اللہ فرماندے نے، او کائنات دیو لوگو، میرے ابراہیم نے
وفا اندر حد کر دیتی اسی جزا دے اندر حد کر دیتی اللہ فرماندے نے وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّى میرا ابراہیم وفادار سبحان اللہ عد کر دینے میرے بیٹے میری پتری میں تینوں اللہ دی رات ذبح کر رہے ہیں حضرت اسماعیل علیہ السلام کی فرمایا یا اباتی اے میرے ابو جی حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو دین دی دعوت دیتی فرمایا یا آباتی اے میرے ابو جی اے میرے ابو اے بابا او بڈیا او فلانیا ہاں جی ویاہ ہو جائے نا اگلے دن ایک ساتھی ملیا چنگا پلا امی جی کہندہ سی ابو جی کہندہ شادی ہو گئی کہندہ مائیے او بابا جی میں کہا واہ شادی ہوگی اور مائیے ہوگی امی اور مائیے بن گئی ہے تیری سوچ تو صدقے جاواں شادی ہوگی تے ماں مائیے بن گئی تے بابا بڑھا بن گیا تیری بولی تو وارے وارے جاواں تیرے ادب تو صدقے جاواں ادھر جی صدقے جاواں جی تو آڈی نوکری واسطے پیدا کیتے گئے ہیں اور عزت دے اپنی بیوی نو دینی چاہی دیئے حضور نے فرمایا سب تو اچھا بندہ ہوئے جڑا اپنے گھر والے واسطے اچھا ہے پر ماپیاں نو تکے تے نہ مار ماپیاں نو بوجھ تے نہ سمجھ ماپیاں نو ذلیل تے نہ کر ماپیاں نو جھڑکا تے نہ مار میرے ویر حضرت ابراہیم علیہ السلام دی بولی قرآن بڑھیا اللہ دے نبی میرے ویر غور کرنا ذرا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا حضرت ابراہیم علیہ السلام بار بار فرمان دے لیں یا ابتی انی قد جاءنی من العلم ما لم يأتك فاتبعني اهدك صراطا سويا اے میرے ابو جی میرے آنکھیں لگ جاؤ مینوں اللہ نے علم نبوت عطا کیتا ہے شیطان دے آنکھیں نہ لگو اے میرے ابو جی مینوں ڈر لگتا ہے کہ اللہ دا عذاب نہ چھولوے اے صدقے جاواں حضرت ابراہیم علیہ السلام دا والد کی کہندا ہے اے ابراہیم میں تینوں پتھر مار مار کے رجب کر دیاں گا میں تینوں پتھر مار مار کے مکا دیاں گا اللہ دے نبی جوان ہوئے سن کہہ سکتے سن بابا جے تو مینوں ماریں گا تے میں بھی ماراں گا پر نبی دا انداز دیکھو اللہ دے پیغمبر دا ادب دیکھو اللہ دے پیغمبر دا احترام دیکھو حضرت ابراہیم علیہ السلام کی فرمان دے لیں قال سلام علیک قال سلام علیک سأستغفر لك ربی انہو کان بی حفیا بابا تیرے تے سلام ہوئے اتنی دیر تک دعا کر دے رہے اللہ کو سلامتیاں مانگ دے رہے جنی دیر تک میرے رب نے منع نہیں فرما دیتا میں صدقے جاواں کیڑیاں بولیاں یا ابتی اپنے مشرک باپ نال اپنے کافر باپ نال بولی دا انداز کے جا پیارا ادب و احترام اپنی جگہ تے پورا پورا اللہ فرمان دے میں لوگو تو آڈے ماں باپ جس طرح دے بھی خون ہونا دے آنکھیں لگ کے شرک نہیں کرنا مگر فلا تو تیرہما دنیا داری دے کمہ دے اندر دنیا داری دے معاملات اندر ہونا نال اچھا سلوک کرنا ہے حضرت ابراہیم علیہ السلام نے میرے پترو دسو کیڑی بولی کیا کیا
سونے بولو سارے کی آکھیا یا اباتی ابو جی پھر واریاں آئیاں حضرت ابراہیم علیہ السلام دیاں بیٹے میں تینوں اللہ دی راہ تے ذبح کر رہے ہیں اے نہیں فرمایا بابا کدی پترانو ذبح بھی کیتا جاندا ہے بابا تانوں کی ہو گیا ہے بابا اللہ کولوں منگ منگ کے لیا جے میں تواڈے بڑھاپے دا سہارا ابو جی کے خوجیاں گلاں کر دیو نا میرے ویر جیسی کرو گے ویسی بھرو گے جو بیجو گے اوخوں کو جو کٹو گے حضرت اسماعیل علیہ السلام بولے یا ابتی یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین حضرت اسماعیل علیہ السلام فرما دے لیں ابو جی میرے گلے تے چھری چلاؤ اللہ دا حکم بجا لاؤ جے اللہ نے چاہیا تے مینوں صبر کرنے والا پاؤ گے اے تے عقیدے دی گل کرا اے نہیں آکھیا بابا تسی مارن والے ہو تسی زندہ کرنے والے ہو اے نہیں آکھیا بابا تہاڈے ہاتھ وچوں تے مینوں کچھ نہیں کھونا تہاڈے صدقے تہاڈی جتیاں دی تو پھیل ہے میرا تے بال بھی ڈنگا نہیں کھون لگا نالا فرمایا انشاء اللہ من الصابرین اگر اللہ نے چاہیا اگر میرے سونے اللہ نے چاہیا میرے رب نے پسند فرمایا کہ ابو تسی میں نو صبر کرنے والا پاؤ گے میں صدقے جاواں دوویں سونے نبی اللہ دے سونے پیغمبر فرمایا فلما اسلم وتلہ للجبین حضرت اسماعیل علیہ السلام دی تابعداری جو بیجو گے اوخو کو نہیں کٹو گے جیسی کرو گے ویسی بھرو گے حضرت ابراہیم علیہ السلام اپنے پتر نو ملوا سے جان دے آخری حدیث بخاری دی بیان کر کے بات ختم کرنے لگا میرے شیخ موجود نے اس کر کے میرے وی توجہ فرمانا غور کرنا پیارے ہو میرے ویرو اللہ تمہاریاں جھولیاں اپنی رحمت نال مالا مال فرمائے میں عرض کر رہا سا حضرت ابراہیم علیہ السلام ملوا سے جان دے میرے بھائیو گئے تے پتر نال ملاقاتاں نہ ہویاں اپنی نو بیٹی نو پچھا بیٹی کیویں دا گزارا ہوندا ہے بابا بڑے پریشان ککھ نہیں لبدا کچھ نہیں لبدا مارے گئے لٹے گئے اللہ اکبر فرمایا تیرا خامد آوے انہوں آکھی چنگاٹھ چنگی نہیں اے چنگاٹھ نو بدل ہوئے نہ شکری عورت گھر واسطے بے برکتی دا سبب ہویا کر دیئے نہ شکری عورت گھر دیاں رونکاں نو ختم کر دین دیئے حضرت ابراہیم علیہ السلام واپس آئے پھر دوبارہ ملاقاتہ کرنے واسطے گئلا اللہ اکبر ان جناب اللہ نے چنگا سبب لا دیتا ہے بڑی فرما بردار بیوی حضرت اسماعیل علیہ السلام دی اللہ دے نبی پوچھ دینے بیٹی گھر دا گزارا کیویں تے نو کہن دیئے اللہ اکبر نو کی کہن دیئے نحن بخیر وسع نحن بخیر وسع وأثبت على الله بابا جی اللہ پاک دیا بڑیاں مہربانیاں نے اللہ پاک دے بڑے احسان نے تے ابو تسی تشریف رکھو میں تہاڈی خدمت کرا بابا داڑھی مبارک محلی ہوئی کپڑے گندے ہوئے بیٹی نیچے اترن دا حکم نہیں سواری تو ان کسکا کے پتھر کر دیتا بابا تسی قدم پتھر تے رکھو انج سجیوں کپڑے صاف کیتے کھبیوں کیتے
چہرہ مبارک پھیلایا، شربت بنا کے پانی پلایا، حضرت ابراہیم علیہ السلام دیاں اکھاں ٹھنڈیاں ہوئیاں، اللہ دے نبی دا کلیجہ ٹھریا تے حضرت ابراہیم علیہ السلام بابا جی دعا کرن لگ پیندے نے، اللہم بارک لہم فی اللحم والماء، اے میرے اللہ انہاں دے گوشت وچ برکت پا دے، انہاں دے پانی وچ برکت پا دے۔ نو کہندی ابو حضرت اسماعیل علیہ السلام کدی بٹیر شکار کر کے، کدی مچھلی، کدی مرغابی، کدی کچھ اللہ پاک دیاں بڑیاں رحمتاں نے۔ حضرت بابا سمسام بولے آپ فرماندے نے، ترجمہ کیتا، لوکی کھاون اناج اسی گوشت اڈام دے، رب دے احسان وچ گنتی نہیں آمدے، پڑھ دے نمازاں سجدے سیس جھکام دے، بڑا احسان کیتا ہے اللہ سائیں۔ میں صدقے جاواں، اللہ اکبر، اپنے ماپیاں دی خدمت کریا کر، اے ماپیاں دیاں جدوں آندران ٹھنڈیاں خوندیاں لے، پھر ماپیاں دے کلیجے وچوں دعاواں نکل دیاں لے، او دعاواں سدیاں جا کے اللہ دے عرش معلا نال جا کے چمڑ جاندیاں لے۔ او مومنہ اپنے ماپیاں دی خدمت کریا کر، اے نو نے حضرت ابراہیم علیہ السلام دیاں خدمتاں کیتیاں تے بابے انجلا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے سونے پیغمبر ایڈی پیاری دعا فرمائی، اللہم بارک لہم فی اللحم والماء، اللہ سونیا انہاں دے گوشت وچ، انہاں دے شکار وچ، انہاں دے پانی وچ، انہاں دے زم و زم وچ برکتاں پا دے۔ سبحان اللہ۔ بیٹی کہندی ابو گوشت کھانے آ تے زم زم دا پانی پینے آ، اللہ نے بڑیاں موجاں لائیاں نے، اللہ نے بڑیاں بہاراں لائیاں نے، لوکی کھاون اناج اسی گوشت اڈام دے، رب دے احسان وچ گنتی نہیں آمدے، اللہ اللہ پڑھ دے نمازاں سجدے سیس جھکام دے، بڑا احسان کیتا ہے اللہ سائیں۔ حضرت اسماعیل علیہ السلام شاماں نو آئے، آ کے کہندے نے اے تے خوشبو میرے ابو دی جاپ دی، حضرت نو تانگ خیسی ملنے دی باپ دی، آئے تے پوچھ دے لگ جائے ہستی کوئی آئی یار، ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائی یار۔ میرے ویر ماں پیان دی خدمت کریا کر، اپنے ماں پیان دی عزت کریا کر، ماں پہ فوت ہو جان انہاں واسطے دعاواں کریا کر، خدمت کر کے دعاواں لے آ کر، یہ زندہ نے تے انہاں دی سیوا کر، انہاں دیاں دعاواں لے آ کر۔ ادھر ویکھو حضرت امام بخاری رحمت اللہ علیہ پیدا ہوئے، اکھاں دی بینائی چلی گئی، ماں بیت اللہ شریف اندر چلی جاندی ہے کہ اللہ میں تے اپنے پتر نو تیرے دین دا علامت فہامت خادم بنانا سی، تیرے دین دا محدث بنانا سی، اللہ تے اکھاں تو محتاج ہے، اے میرے اللہ میرے پتر نو اکھاں دی روشنائی عطا فرما دے۔ لوگو روندیاں روندیاں دعا کر دیاں اکھ لگ گئی، خواب اندر حضرت ابراہیم علیہ السلام دیاں زیارتاں ہوئیاں، اللہ دے نبی فرما دے لے بیٹی تو مائے تیری دعا دی برکت نال تیرے پتر نو اللہ نے اکھاں عطا فرما دتیاں نے۔
حضرت امام بخاری رحمت اللہ علیہ ماں دی دعا دی برکت نال اکھا ملیاں امام کعبہ فضیلت الشیخ حضرت مولانا عبد الرحمن السدیس حفظہ اللہ تعالی لوگوں ایک عورت مسئلہ پوچھ دیئے کہندی امام صاحب مینوں دسو مینوں خواب آیا ہے میں خواب اندر کی ویکھیا ہے ایک بندہ قرآن پاک دی تلاوت کر رہا ہے امام صاحب کہندے اماں وہ بندہ جنتی ہے قرآن پڑھنے والا تے ماں کہندی پترا پھر میں خواب اندر تینوں ہی ویکھیا ہے قرآن پڑھ دے نو تے امام کعبہ او تے سجدے وچ ڈگ پیندے نے نا لوگو امام کعبہ فرمایا کر دے او کائنات والیو میں ایک یتیم سا بکریاں دا چرواخا میری ماں نے دعا کی تھی اللہ میرے پتر عبد الرحمن نو بیت اللہ شریف دا امام بنا دے اللہ نے ماں دی دعا دی برکت نال حضرت جناب شیخ عبد الرحمن السدیس امام کعبہ اللہ دے گھر دے امام بن گئے میں صدقے جاواں ماں پہ فوت ہو جان دعا کریا کر رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب جی میرے ویر لو قرآن دی خوشبو دا چھکا دے بعد ختم اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا